السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا
اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس احکم الحاکمین واسطے ہے جو ساری کائنات دا لجپال ہے، غریب نواز ہے، ہر ایک دیاں مشکلوں نو حل کرنے والا۔ اس دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین میرے اور تساں دے دلاں دی بہار آمینہ دے تاجدار ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں 7 ایسے قسم دے گناہ جڑے مہلک اور بندے نو ہلاک کر دینے والے گناہ انہاں دے بارے گفتگو کراں گا۔ دعا فرماؤ کہ اللہ سانو ایسے گناہ کولو بچن دی توفیق عطا فرمائے۔ ساڑے معاشرے دے اندر ایک گناہ عام ہو چکے نے اور گناہ کر کے انسان لذت بھی محسوس کر دے، فخر بھی محسوس کر دے، تکبر بھی نال کر دے، اور یہ سارے گناہ کر کے بھی یہ سمجھ دے کہ میں مسلمان دا مسلمان ہاں۔ اللہ رب العالمین نے انہاں گناہاں دی سزا بھی مقرر فرمائی ہے۔ آؤ میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے ہر گناہ دے بارے دسے ہے، فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ جڑا ذرہ برابر بھی نیکی کرے گا او دی جزا اونوں دنیا اور آخرت دے اندر مل جائے گی، اور جڑا ذرہ برابر بھی گناہ کرے گا نا توبہ تو بغیر مر گیا، قیامت والے دن او دی سزا اس نو ضرور ملے گی۔ دعا کریا کر اللہ انہاں گناہاں کولو محفوظ فرما کے جنت دا حقدار بنا دے۔ آؤ نا متفق علیہ حدیث ہے، صحیح بخاری اور صحیح مسلم دے اندر میرے تیرے پیر و مرشد امام الانبیاء خطیب الانبیاء محبوب خدا حبیب کبریاء سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے۔ میرے تیرے پاک پیغمبر دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرمان دینے قال النبی صلی اللہ علیہ وسلم اجتنبوا السبع الموبقات۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے 7 قسم دے ایسے گناہ جنہ کولو انسان بچ جائے۔ الشرک باللہ، سب تو پہلا جڑا ہلاک
کر دینے والا گناہ اور مہلک ترین گناہ۔ اب بات آندے لے لو جی، اب دیکھو ہسپتالاں دے اندر چلے جاؤ، لکھیا ہوتا ہے جی یہ بڑی مہلک بیماری ہے، کینسر جیسی موسی بیماری ہے، یہ کولو بچنا چاہیے، فلاں بیماری بڑی موسی تے ہلاک کر دینے والی یہ بیماری ہے، یہ کولو بچ جانا چاہیے۔ وہ اولا میرے تیرے پاک پیغمبر نے بھی دسے ہیں اینا گناہ کو بچنا ہے۔ پہلا گناہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الاشراک باللہ، اللہ دے نال شرک کرنا ہے، اللہ دے مقابلے دے اندر، اللہ دی ذات صفات کمالات دے اندر کسے دوسرے نو شریک ٹھہرانا، اللہ دی ذات دے مقابلے دے اندر دوسرا رب کھڑا کر دینا، دوسرا الہ کھڑا کر دینا۔ اور مسلمان ہون واسطے سب تو پہلا کلمہ بنیاد اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان ہونے واسطے سب تو پہلا جڑی بنیادی چیز ہے نا وہ کلمہ شہادت کہنا ہے، اشہد اللہ الہ الا اللہ۔ وہ سب تو پہلا جدو کلمہ پڑھ لینا نا، لا الہ الا اللہ پڑھ لینا ہے، لا الہ الا اللہ پڑھ لے آئے پھر قبر والا کام نہیں آئے گا۔ لا الہ الا اللہ کہن تو بعد پھر کسے نو تو اپنا حاجت روا نہیں سمجھے گا، کسے نو اولاداں دینے والا نہیں سمجھے گا، کسے نو شفا دین والا تے رزق دین والا نہیں سمجھے گا۔ اے کوئی آکھیں گا ہر مشکل دا حل میرے اللہ دے کول ہے، رزق دین والا میرا اللہ، شفاواں دین والا میرا اللہ، اے ساریاں بگڑیاں بنان والا میرا اللہ۔ اور میں مثال دے کے سمجھانا چاہنا ہوا، کوئی اس طرح سمجھ لو نا، اب ایکنا اپنے وجود وال نظر دوڑا لو، اللہ نے اتنا خوبصورت وجود عطا فرمایا، اللہ نے اتنا خوبصورت وجود عطا فرمایا ہے، تیرا ہاتھ تیرے جسم تو جدا ہو جائے، پوری کائنات مل جائے، تیرا ہاتھ دوبارہ نہیں لا جوڑ سکتی، پوری کائنات مل جائے، تیرا پیر جدا ہو جائے، کوئی ملا نہیں سکتا۔ اور جڑا پدیسی ٹیڑے پندا جڑا بچہ ہے انہوں کوئی درست نہیں کر سکتا۔ میں تے کہا کرنا وا تیری آنکھ دا ایک ڈیلا ضائع ہو جائے، تیری آنکھ دا ایک ڈیلا ضائع ہو گیا، تیری آنکھ ضائع ہو گئی، پوری کائنات پیر فقیر مل جان، پوری کائنات خطیب تے ادیب تے ڈاکٹر تے طبیب تے حکیم مل جان، تیری آنکھ واپس نہیں لے آ سکتے، تیری آنکھ دا نور واپس نہیں لے آ سکتے۔ جاؤ امریکہ دا چکر لگا لو، جاپان تے انگلینڈ تے کینیڈا چلے جاؤ، پوری کائنات دا چکر لگا لو، تیری ایک آنکھ دا نور واپس نہیں لے آ سکتے۔ تے اہل دل تڑپ اٹھے آنا آندہ قدرت والو ایک آنکھ ہو جاوے کانی، کٹی ہو کے آ جائے پیران دی ڈانی، اور لوگاں دے پیران دا لگ جاوے میلا، گرو کٹے ہو جان ہر گر دا چیلا، سارے زور لاون اکیلا اکیلا، کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا، اور جنے تینو مفت سب کچھ عطایا
تو احسان او دے دا کی مل پایا۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کردہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ وقد ضل ضلالا بعیدا۔ اگر اللہ اولاد دینا چاہے تے پوری کائنات مل کے روکنا چاہے تے کوئی انہوں روک نہیں ہو سکتا۔ اب ایک ذرا غور کر لے، ماں دا بطن ہے، ماں دا پیٹ ہے، ماں دے پیٹ دے اندر اللہ نے بچے دی پیدائش کر دیتی ہے۔ اللہ فرماندے نے خلق من ماء دافق یخرج من بین الصلب والترائب۔ اللہ ذوالجلال فرماندے نے بندے دی پشت دے اندرو اسی ایک پانی دا قطرہ ماں دے پیٹ دے اندر ٹھہرا دیتا ہے۔ وہ دے تو اللہ نے پیدائش تے تخلیق کر دیتی ہے۔ آج مٹی تو بت بنایا جا سکتا ہے، پتھر تو بت تراشیا جا سکتا ہے۔ او میرا ساری کائنات دے لوگانوں چیلنج نا، او ایک پانی دے قطرے تو مجسمہ کوئی نہیں جے بنا سکتا۔ اگر بنا سکتا تے میرا اللہ بنا سکتا ہے۔ کون بنا سکتا ہے؟ میرا اللہ بنا سکتا ہے۔ ثم خلقنا النطفة علقة، 18واں پارہ ہے۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين۔ میرے خالق نے اعلان فرما دیتا ہے کوئی دنیا دے اندر لے آؤ، میرے سامنے لے آؤ تے صحیح نہ۔ ثم خلقنا النطفة علقة، ایک جڑا پانی دا قطرہ ٹھہرے آئے ایدے تو لوتھڑا بن گیا ہے۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما۔ اللہ ذوالجلال فرماتے نے لوتھڑے تو اسی گوشت بنا دیتا ہے، پھر اسی ہڈیاں چڑھا دیتی نے، پھر فرمایا ثم انشأناه خلقا آخر، پھر ایک وقت آنے والا ہے اللہ انہوں موت دے کے دوبارہ زندہ کر دے گا۔ فرمایا فتبارک اللہ احسن الخالقین۔ میرے مالک نے اعلان فرما دیتا ہے اور دنیا کائنات کی طاقت مل جائے، دنیا کائنات کے سارے لوگ مل کے بھی بچے بھی پیدائش نہیں کر سکتے۔ اور یار پھر تیرا دعویٰ غلط ثابت ہویا نا۔ میں تے تانو تشنید دا قائل نہیں، میں تے کسی دی دل آزاری کرن دا قائل نہیں، عقیدے دی بات سمجھانا چاہنا۔ اوے اللہ تو علاوہ تیریاں کوئی مشکلہ نہیں حل کر سکتا، کوئی اولادہ نہیں دے سکتا۔ اور میں ایسے ہی موضوع دے بات کراتے وقت بڑا تھوڑا ہے۔ اوے انبیاء علیہ السلام دی طویل فرست میرے سامنے وے، اور جنہاں نے اولاد منگی ہے تے اپنے رب کو لو منگی ہے، اور جنہاں نے مٹھا بیوہ منگی ہے تے اپنے خالق کو لو منگی ہے۔ تے اللہ ذوالجلال فرمان دینے للہ ملک السماوات
समावाति वल अर्ज़ि यख़्लुक़ु मा यशाअ यहब्बु लिमन यशाअु इनासन व यहब्बु लिमन यशाअु ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाअु अकीमा इन्नहु अलीमुन कदीर। और तियां देवे पुत देवे उस दी रजा कुछ भी ना देवे ओनू कौन पुछदा। और तियां पुत यारो मोती अनमोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने पानी ते जमीन नो खलार छड़िया एक एक दाने विचों सिट्टा कढ़िया और जिमीदार कट्ठे कीती जांदे बोलने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह फरमांदे ने इन्नल्लाह ला यगफिरु अन युशरका बिही व यगफिरु मा दून ज़ालिका लिमन यशा व मन युशरिक बिल्लाह फक़द ज़ल्ला ज़लालन बईदा। मेरे मालिक ने ऐलान फरमा दिता है और दुनिया कायनात दे लोगों और कोई अपने आप नु करने वाला आके कोई परनी वाला आके कोई आके मैं शिफावा दे देना फलां दे तवीज़ दे अंदर बड़ी ताकत है फलां दे तवीज़ दे अंदर बड़ी कुव्वत है ना वो इंज कर देगा वो कर देगा तेनू औलाद जैसी नेमत मिल जाएगी तेनू मालो दौलत फरवानियां मिल जाएंगिया। रिज़्क़ दा उसूल चाहना है माल दौलत चाहना है औलाद चाहना है शफाअत चाहना है परेशानियां दा हल चाहना है अपने मालिक दे सामने गिड़गड़ा लिया कर दुआ करया कर अल्लाह रब्बुल आलमीन सारियां तेरियां परेशानियां दूर कर देंगे। फरमाया अश्शिरकु बिल्लाह सब तो पहला जड़ा मोहलक तरीन गुनाह है और मेरे तेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अश्शिरकु बिल्लाह अल्लाह दे नाल शिरक ठहराना और अल्लाह दा किसे नू शरीक बनाना ये सब तो मोहलक तरीन गुनाह जेड़ा सब तो हलाक कर देन वाला गुनाह मूसी गुनाह जिन्हों कहा जाता है वो सब तो पहला गुनाह अल्लाह दे नाल शिरक करना है। अज साडे मुल्क पाकिस्तान दे अंदर इन्ना शिरक आम हो चुके इन्ना शिरक आम हो चुके है लोग एक बंदे को जाके अपनी हाजत रवाई करवाते ने हुण हुंदा की है कोल बह गया हुण एक बंदा जाके किसी अपने कद्दी नशीन दे कोल बैठ जाए जाके ओदे कोलों मुश्किलां दा हल तलाश करदा है इहो ही बाबा इहो ही बंदा फरिश्ता अजल आ गया है पैगामे अजल आ गया है आसमान तो फैसला आ गया हुण बंदा दुनिया तो चला गया ये बंदा हुण तेरा मेरा मोहताज हो चुके है ये बंदा तेरा मेरा मोहताज किस तरह होया ये खुद उठ के नहा नहीं हो सकता खुद उठ के पट्टे ते लम्मिया पै नहीं हो सकता खुद उठ के अपना लिबास तब्दील नहीं कर सकता। मक्की मस्जिद के अंदर आने वालों आओ अपने अकीदे की सलाह कर लो
اے خود اٹھ کے قبرستان جا نہیں ہو سکتا، ایک تیرا میرا محتاج ہو چکے ہے، نہان دے اندر بھی تیرا میرا محتاج ہے، کپڑے پہنن دے اندر، کفن پہنن دے اندر بھی تیرا میرا محتاج ہے، تے جدو قبر دے اندر اتارنا تے او تو بھی تیرا میرا محتاج ہے۔ ایسی اپنے ہتھی قبر دے اندر پائے ہیں، اپنے ہتھی قبر دے اندر جا کے لٹھائے ہیں۔ یار جڑا اے دنیا تے رہ کے زمین تو 10 فٹ 5 فٹ اتے رہ کے اے تیرا میرا حاجت، تیری میری حاجت دی نو ضرورت پہ گئی، تیریاں میریاں ضرورتاں پہ گئیاں، تے ذرا دل دیاں تختیاں تے سینے نو ذرا فراغ کر کے سوچنا، جڑا زمین تو 5 فٹ اتے وے تیریاں میریاں مشکلہ حل نہیں کر سکدا، تے زمین دے 5 فٹ تھلے جا کے تیریاں میریاں حاجت روائیاں کیویں کر سکدا ہے؟ اپنے عقیدے دی اصلاح کر لے، یہی اپنا عقیدہ بنا لے، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الشرک باللہ، سب تو پہلا بندہ جڑا گناہ دے اندر ملوث ہے، فرمایا 7 مہلک گناہ جڑے میں بیان کرنا چاہنا۔ پہلا مہلک ترین گناہ اللہ دے نال شرک کرنا ہے، اور دوسرے نمبر تے فرمایا السحر، ایک جادو کرنا کروانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے تے جادو کردہ ہے، کسے تے جادو کرواندا ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا اے مہلک ترین گناہ ہے جدے اندر بندہ ملوث ہو چکے ہے۔ آج ساڑھے معاشرے دے اندر کئی ایسے اپنے بدبخت لوگ بھی نظر آنگے جڑے اپنے قریبی رشتہ دار آتے اپنے بہن پائیں سکا خونے تے اے دے حوالے دے نال بھی جا کے انہاں پلیت لوگاں دے کول، انہاں گندے لوگاں دے کول بیٹھ کے ایک گند جیڑا ہے انہوں کھاندا ہے، اور گند جیڑا ہے اے دے اندر ملوث ہو جاندا ہے۔ اس گندہ ترین مہلک ترین گناہ دے اندر اے بندہ ملوث ہو چکے آئے، ہن اپنا سکا خون نظر آندہ ہے، بھائی سکا تے اپنے بھائی تے جادو کرواندہ نظر آندہ ہے، اے ہمشیرہ سکی ہے اے دیتے جادو کرواندہ نظر آندہ ہے۔ ہن پھر ساڑھے اندر ایک حسد دی بیماری ایسی آ چکی ہے، حسد دی بیماری ایسی آ چکی ہے، کوئی آندہ میں اے کو مال و دولت کیوں زیادہ ہے، اے جوان بیٹے 7 شی ورگے جوان پتر نے تے اینا پتران بیماری دے اندر لے آن واسطے اینا تے جادو کرواندا ہے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے السحر، جڑا بندہ جادو کردا ہے جادو کرواندا ہے، میرے آقا فرمان دینے مہلک ترین گناہ دے اندر ملوث ہو جاندا ہے۔ ہنوں دا کیے نعوذ باللہ قرآن پیران دے اتے بن کے واش روم دے اندر جا کے اے بندہ جادو دی ایک قسم ہے نا جادو دی، اے جادو کراندہ ہے یعنی چلے کٹتا ہے، اے قرآن پاک پیران دے نال بن کے نعوذ باللہ واش روم تے لیٹرین دے اندر چلا جاندہ ہے۔ پھر ایدہ ایک اور معاملہ ہے، اے حیض دا جیڑا ایام مخصوصہ دے اندر عورت ہے او دا خون لے کے نعوذ باللہ قرآن دیاں 17 لکھیاں جا
جاندیاں نے نعوذ باللہ سورۃ الفاتحہ نو الٹا لکھیا جاندا ہے بغیر وضو تو نماز پڑھ دے نے اے جادو کرن والے جڑے لوگ نے نا اس طرح دے عمل کر دے نے حالت جنابت دے اندر پلیتی دے اندر رہندے نے پاک ہون واسطے غسل نہیں کر دے فرمایا کہ اے جانوراں دا خون لے کے یعنی جانور ذبح کر دے نے اے جانور ذبح کر دیتے اللہ دا نام نہیں لیندے اللہ دا نام لین تو بغیر ہی اے جانور ذبح کر لیندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں دا جڑا طریقہ کار ہے نا یہ طریقہ کار ایسا ہے جادو کرن والا بندہ اپنی ماں دے نال منہ کالا کردا ہے اپنی ہمشیرہ دے نال منہ کالا کر لیندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا اے سارے اے جڑے کام نے نا جادوگراں دے اندر پائے جاندے نے اے جادو کرن والا بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والا قرآن اللہ فرماندے نے وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِینُ عَلَىٰ مُلْکِ سُلَیْمَانَ وَمَا كَفَرَ سُلَیْمَانُ وَلَٰكِنَّ الشَّيَاطِینَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ وَمَا أُنزِلَ عَلَى الْمَلَكَيْنِ بِبَابِلَ هَارُوتَ وَمَارُوتَ وَمَا يُعَلِّمَانِ مِنْ أَحَدٍ حَتَّى يَقُولَا إِنَّمَا نَحْنُ فِتْنَةٌ فَلَا تَكْفُرْ فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ لَوْ كَانُوا يَعْلَمُونَ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلیمان علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر ہاروت تے ماروت جڑے نے اے دو جڑے فرشتے آسمان تو زمین تے اترے نے اے لوگاں دے اندر گئے تے لوگ کہن لگے سانو جادو سکھا دیو جادو سکھانا فرمایا جادو جڑا نہیں سکھانا کیونکہ جادو ایک ایسا عمل ہے میرے تیرے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے بھی جادو ہو گیا لبید بن عاصم نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جادو کروا دیتا ہے حسد دی بنیاد تے جادو ہویا اج حسد دی بنیاد تے ایک دوسرے دے خلاف تویز لے آئے جاندے نے اج تویز لے آ کے جادو کروان والے لوگ جڑے اپنے سکیاں تے جادو کروا دیندے نے اینا بیماری دے اندر مبتلا ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جادو ہویا ہے تے لبید بن عاصم نے جادو کروایا گرا بنیاں نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام کچھ عمل کر دینے میرے آقا فرماندے نے میں اے کم کر لیا ہے لیکن حال کیتا نہیں میرے پاک پیغمبر دے ذہن مبارک تے اثر ہو گیا میرے آقا آرام فرما رہے نے خواب دے اندر میرے اللہ نے سارا کچھ دس دیتا ہے میرے اللہ فرمان دینے سونے محبوبا اے تیرے تو حسد کرن والے تیرے تو سڑن والے اے تیرے تے جادو کروان والے نے ہن جاؤ نا تسی فلاں کنویں تے چلے جاؤ فلاں کنویں تے جا کے انہاں نوں نکالیا گرا جڑیاں بنیاں نے گرا نکالیاں گئیاں میرے آقا نو اللہ فرمان دینے تسی پڑھ دے
جاؤ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल आऊज़ु बिरब्बिल फलक, एक गिरा खुल गई, कुल आऊज़ु बिरब्बिल फलक, एक गिरा खुल गई, अगली आयत पढ़ी, दूसरी गिरा खुल गई, हत्ता के 11 गिराए ने लगाया जादू कीता मेरे पाक पैगंबर ते 11 आयतां नाज़िल हो गईया, एक सूरत फलक के, एक सूरह नास है, कुल आऊज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नति वन नास। 11 गिरा लाइया इन्हें ते मेरे आका एक एक गिरा खोल देने और नाल मेरे आका दी तबीयत फ्रेश हो जाती है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा किसे ते जादू करवांदा है ओदा इस्लाम नाल कोई ताल्लुक, ओ मुसलमान नहीं भावें दावा करदा फिरे। ते अज तुसी देखो मुआशरे दे अंदर एक दूसरे को नीचा दिखाने वास्ते जा रहे हैं फलां को, मैं यार उस फिर तुसी देखो ईसाई लोग बद मजहब लोग जड़े ने लोग उन्होंने को जाके मुसलमान जाते हैं, लोग मुसलमान जाके उन्होंने ईसाइयों के को जाके जादू करवाते, उन्होंने ईसाइयों के को जाके जादू करवाते की ये मेरा भरा तगड़ा क्यों हो गया है, ये को 4 पैसे क्यों आ गए ने, यदि औलाद जो मिल गई है, ये लिहाजा बीमारियों के अंदर मुबतला हो जाए। फिर इस तरह इस डगर ते चल के लोग अपने ईमान का भी बड़ा करक कर लेंगे ने, लोग अपने माल का भी बड़ा करक कर लेंगे ने, और लोगों के ईमान के डाकू, लोगों के माल के डाकू, ये डाकू ऐसे ने जड़े इन्हां दे माल दे भी ईमान दे भी डाकू, और फिर ये सारा डाका मार के ना ओदे कुछ पल्ले रहिंदा है ना अगले दे को पल्ले रहिंदा। तो मोहतरम भाइयों आओ असी ऐसे आमाल कर लईए कि जिदे नाल असी जादू जैसी मूजी मरद को बच जाइए। मैं 2 गुनाह बयान किए, 7 गुनाह बयान करने सन, लेकिन वक्त इजाजत नहीं देता। इंशाअल्लाह आइंदा जुमे जिहड़े अगले गुनाह ने उन्हां दी मैं निशानदेही करांगा, क्योंकि जरूरत है इस चीज की कि लोगों को दसिया जाए कि जादू करना करवाना कितना मोहलक तरीन गुनाह है, कितना सख्त तरीन गुनाह है। मुसलमान बंदा नहीं रहिंदा, इस्लाम दारा इस्लाम तो खारज हो जाता है, यह भी इत्तिफाक मौकफ है। जेड़ा बंदा जादू करदा करवांदा है वह दारा इस्लाम तो खारज हो जाता है। तो मोहतरम भाइयों एक गुनाह है जेड़ा अशिरक बिल्लाह, अल्लाह दे नाल शिरक करना, और दूसरा गुनाह जरा मैं बयान किया है वो जादू करना करवाना, ये बड़े मोहलक तरीन गुनाह और बड़े मूजी तरीन गुनाह ने। अल्लाह ऐसे गुनाह को महफूज फरमाए। इंशाअल्लाह 5 जड़े गुनाह ने आइंदा जुमे इंशाअल्लाह बयान करांगे। अल्लाह बात को समझ के अमल दी तौफीक अता फरमाए। ऐसे मूजी